اللہ کی صدا سننا چاہتا ہوں, سبحان اللہ اتنی بلند آواز میں ہو کہ مہمان راضی ہو جائیں, پتہ چلے کہ میں قدر دانوں میں گیا ہوں, آقا کے غلاموں میں گیا ہوں. دائیں ہاتھ کی زیارت اور اونچی بولے سبحان اللہ. جس جس پر اللہ کا کرم ہو گیا ہے, گناہوں کی بخشش چاہتے ہو, سیدھا ہاتھ کو کھڑا کرو اور اونچی بولے سبحان اللہ. اللہ پاک سلامت رکھے کہ ادب سے بات کروں گا حدود کے اندر, خدا کا دین ہے سارا درود کے اندر. ادب سے بات کروں گا, ادب سے بات کروں گا حدود کے اندر, خدا کا دین ہے سارا درود کے اندر. میرے نبی کا نام سن کر جو جھوم جاتے ہیں, وجہ یہ ہے کہ حلال خون ہے ان کے وجود کے اندر. میرے آقا کا نام سن کر, میرے مدنی کا نام سن کر جو جھوم جاتے ہیں, وجہ یہ ہے کہ حلال خون ہے ان کے وجود کے اندر. اور دل کی گہرائی سے جو لوگ صدا دیتے ہیں, میرے آقا انہیں قدموں میں بلا لیتے ہیں. دل کی گہرائی سے, دل کی گہرائی سے جو لوگ صدا دیتے ہیں, میرے آقا انہیں قدموں میں بلا لیتے ہیں. اور خلق ایسا کسی اور کا دیکھا نہ سنا کہ دشمن بھی آ جائے تو چادریں بچھا دیتے ہیں. خلق ایسا, خلق ایسا کسی اور کا دیکھا نہ سنا کہ دشمن بھی آ جائے تو چادریں بچھا دیتے ہیں. آئیے حضرات, پروگرام کو جلدی کمپلیٹ کرنا چاہتا ہوں, کچھ مخصوص اور خاص مجبوریوں کے پیش نظر, تاکہ اتنا جلدی ہو سکے یہ سرکار کے ذکر خیر کا گلدستہ دربار مصطفیٰ میں پیش ہو جائے, لوگ اپنی نیند بھی پوری کر سکے. فجر کی نماز اگر کسی بندے کی اس محفل کی وجہ سے رہ گئی تو یقیناً پھر ان محفلوں کو سجانے کا کوئی مقصد نہیں, کوئی فائدہ نہیں. اللہ پاک اس محفل کی برکت سے ہمیں پانچ وقت کا پکا نمازی بننے کی توفیق عطا فرمائے. آج ہمارے ان سٹیجوں پر, ممبر مصطفیٰ پر مقررین کی جانب انگلیاں اٹھتی ہیں تو وہ ہماری وجہ سے, ہم نماز نہیں پڑھتے, محفلوں میں زیادہ وقت گزارتے ہیں, پھر ان کو تنقید کا نشانہ بنایا جاتا ہے. تو ایسی محفلوں میں آ کر یہی تو درس لے جانا ہے کہ ہم نے حضور کی اداؤں سے پیار کرنا ہے, سرکار کا سچا اور سچا غلام بننا ہے, حضور کی ہر ادا سے پیار کرنا ہے. تو اس حوالہ سے میں بلا تاخیر اپنے اگلے مہمان شناخان مصطفیٰ, میں فیصلہ نہیں کر پا رہا قبلہ صابری صاحب پہلے پڑھے یا حاجی ملازم حسین فریدی صاحب. ہاں ماشاءاللہ جی, تحریک لبیک یا رسول اللہ پاکستان ضلع وہاڑی کے نائب ناظم اور عظیم نعت گو شاعر ماسٹر حاجی محمد حسین صابری صاحب, بہت ساری ذمہ داریوں کا تاج بھی آپ کے سر پر ہے. اور تحریک لبیک یا رسول اللہ کے پلیٹ فارم پر نعرے لگانا اور ذمہ داری لینا یہ بہت بڑا اعزاز ہے اس دور میں, اور بہت بڑا امتحان بھی ہے. اللہ رب العزت ثابت قدمی عطا فرمائے. خود لکھتے بھی ہیں, خود پڑھتے بھی ہیں, آپ کے لیے بھی اعزاز کی بات کہ قبلہ الحاج ظہیر عباس فریدی صاحب کی موجودگی میں آپ حاضری پیش کریں گے. سبھی حضرات خلوص دل کے ساتھ جو سننے والا مزاج رکھتے ہیں, قدردان ہیں, میرے آقا کا غلام ہے, وہ نعرے کا جواب دیں تاکہ ہم سب کو احساس ہو جائے کہ میرے آقا کا غلام سننے والی طبیعت بنا کر بیٹھے ہیں. نعرہ تکبیر, اللہ سلامت رکھے, نعرہ رسالت, نعرہ رسالت, اللہ جی دے ہاتھ اچے نو مدینے لے جا, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری, نعرہ غوثیہ, ذکر مصطفیٰ, شناخان مصطفیٰ, ماسٹر حاجی محمد حسین صابری صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, ورفعنا لك ذکرک, آمنت باللہ صدق اللہ العظیم, ان اللہ وملائکته یصلون علی النبی, یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سارے حضرات حضور دی ذات مل کے دروشی پڑھ لو, جڑا وی ہوندا ہے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلوا علیہ. حضور سید عالم نور مجسم تاجدار عرب و عجم صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان ہے, جڑا بندہ ساری ذات تے درود پڑھنا بھول گیا وہ جنت دا رستہ بھول گیا. معلوم ہوا ہے کہ جنت اللہ تعالیٰ نے حضور دے منن والے غلاموں واسطے سجائی ہے. اللہ تبارک و تعالیٰ اج دی میزبانہ اس حاضری نو اپنی بارگاہ وچ قبول فرمائے, بالخصوص چاچا منظور احمد صوف صاحب, انہوں نے صاحبزادگان بھائی غلام عباس صاحب, بھائی نور احمد صاحب, منظور احمد صاحب, دیگر احباب جنہ دوستاں نے حضور دے ذکر دی محفل وچ جنہ جنہ حصہ ملایا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے. بڑی عقیدت نال, بڑی محبت نال حضور دے غلام بسترے چھڑ کے
تے سرکار دے ذکر وچ آئے بیٹھے ہو تے کیوں آئے بیٹھے ہو؟ اے کسے دے بلائے آئے بیٹھے ہو؟ ہاں عقل اک دی نیند خراب نہ کر، بستر لگا سرور بڑا آونا ہے، پر عشق کہندا میں جانا وچ محفل اتھے میرے حضور نے آونا ہے۔ ڈلا ڈلا کہہ چھڑو سبحان اللہ، ثواب تو پھر بھی لب جانا ہے، وہ بڑا کریم ہے تے بڑا رحیم ہے، تے آئی گئے ہو تے سائیے نے پسند ہی فرما لیا ہے، تے اس طرح بابو اے تے بس لمحہ فکریہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانو غیرت مند سنی حکمران عطا فرمائے جی، سینے وچ حضور دا پیار ہوے تے حضور دی اہل بیت دا پیار ہوے۔ بہت بڑا ایک سوالیہ نشان بن گیا ہے کہ خانہ کعبے دا طواف بند کر دیتا جا رہا ہے، اور بڑا افسوس دا مقام ہے، پتہ نہیں اگے کے کی ہون والا ہے۔ استغفار دی کثرت کرو، اللہ دی بارگاہ سجدے کرو۔ ہاں اللہ جدوں ناراض ہوندا ہے اپنی بارگاہ دے جھکڑ دی توفیق عطا نہیں فرماندا۔ اے لئی تے دنیا تے نک پھرنا یا نک واسطے سارا کچھ کردے پھردے ہو، آؤ اللہ رسول دی رضا واسطے کریے۔ اے نک جدوں اللہ دی بارگاہ چ رکھ دینا ہے تے آکھنا ہے سبحان ربی العالی، مولا میں کچھ بھی نہیں ہاں، تیری ذات تے سب دوالا ہے، تے جڑا کچھ منگاں گے یار دا وسیلہ دے گے تے اللہ تعالی عطا فرمائے گا۔ میرے تو بعد بڑے عظیم صلاح خان تشریف فرما رہے ہیں، برادر مکرم محترم ملک پاکستان دی بڑی عظیم اور حسین، عظیم اور حسین آواز برادر محترم الحاج محمد ظہیر عباس فریدی صاحب سٹیج دی زینت نے، اور حاجی ملازم فریدی صاحب انہوں دی حاضری بھی ہونی ہے، اور جلدی جلدی پروگرام نو وائنڈ اپ کیتا جا رہا ہے۔ بس جو وقت میں پڑھنا ہے اپنے ذوق نال پڑھنا ہے، تو میں ویکھنا تسی کنی دیر سننا چاہندے ہو۔ سانوں 50 منٹ دتے جان، سانوں پتہ ہوندا ہے کہ اسی کنی دیر پڑھنا ہے تے تسی کنی دیر سننا ہے۔ ہاں یہ بھی ایکسپیرینس ہوتا ہے، اور سانو اس چیز کو فالو کرنا چاہیے۔ تسی بڑی محبت کے نال سرکار دے ذکر دی محفل وچ آ گئے ہو، بس اس نیت دے نال بیٹھو، اس عقیدے نال بیٹھو کہ اسی بیٹھے ہاں تے سرکار سانو ویکھ رہے ہیں۔ ہاں جنی ادب دے نال بیٹھو گے آمنا دے لال عطا فرمان گے۔ سارے حضرات محبت تے عقیدے دے نال حضور دی بارگاہ چ حضرت درود و سلام پڑھیے۔ صلی اللہ علیک یا رسول، وسلم علیک یا حبیب اللہ، مل کے بڑی ہے صلی اللہ علیک یا یا رسول اللہ، سنیا وسلم علیک یا حبیب اللہ، حضور دے ہر غلام دی دل دی ترجمانی کر دے آیا۔ ہکو حسرت ہے تیری چوکھٹ تے، متھا ٹیک دا مر جاواں، تیرے عشق دا بال کے مچ سایاں، بس سیک دا مر جاواں، تیرے عشق دا بال کے مچ سایاں، بس سیک دا مر جاواں۔ پینڈا دوریا دا نل ہجواں دے،
ہوے وقت اخیر تے مقصد تیرا سونا ویکھدا ویکھدا مر جا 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 غلام فرید سنگھ ہی فرما رہے ہیں بریا جگہ او تار تھے وقت لہنگے دیا فرما رہے ہیں غلام فریدا یوٹ بن دے دے ہند کامل پیر جنا پیر جنا پیش کرنی اللہ دی بارگاہ دے اندر ہاں تیرے میرے نبی دی شان سبحان اللہ آپ ساتھ نو جہاں میں نظر آیا ہی نہیں آپ ساتھ جہاں میں نظر آیا ہے نہیں کیونکہ اللہ نے کوئی اور بنایا ہے نہیں ساتھ جہاں میں نظر آیا ہے نہیں کیونکہ اللہ پڑھنا جی میں 5,000 کے 8,000 کا بجما ہے تھوڑے تس بھی نہیں بیٹھے ہو تھوڑے آسرا کرو سبحان اللہ کا سبحان اللہ نیکیاں بابا ساری مل جاندیاں نے تے جنہاں دی نیکیاں زیادہ ہو جانوں تے نہ بولے لیکن جنوں چاہیے نے ضرور بولے سبحان اللہ آپ ساتھ جہاں میں نظر آیا ہے نہیں
اللہ نے حسینہ جمیلہ دا منہ مار دتا محمد بنا کے قلم توڑن تا آپ سادا نجاہ میں نظر آیا ہی نہیں آپ سادا بیٹھے ہو کہ میرے سارے بولنا سبحان اللہ میں شیر دے رہا ڈاکٹر صاحب آپ نے جب سے نوازا ہے یا رسول اللہ آپ نے جب سے نوازا یا رسول اللہ لکھ کیتا پر میں لکھ بن کے بڑے واسطے کدے نہ ککھ کیتا بڑے جگرا والے پھر بھی سان اپنی رحمت تو بکھ کی کرتا اج سردار کوئی ویکھیا نہیں جویں سونے غریباں دا پکھ کے دا آپ نے جب سے نوازا ہے یا رسول اللہ کس جا کٹے پہ بچھایا ہی نہیں میل دام کس جا کٹے پہ بچھایا ہی نہیں کیونکہ اللہ بڑے دور دور تک سرکار دے ذکر سنتے بھی ہو تے سنندے بھی ہو اللہ تانوں عزت عطا فرمائے شعر دے رہا میں اور بڑا عظیم شعر ہے عقیدے دا شعر ہے بولو ذرا سبحان اللہ جب کہا قبر میں سرکار نے یہ میرا ہے بڑی صاحب تے گل اودوں بن جانی ہے کر رہے ہو میں بھی کر رہے ہوں تسی بھی کر رہے ہو میں کہنا آؤ اس محبوب دے نال وفا کرو جن نے قبر دے وچ ہی آنا ہے اے دنیا دیاں یاریاں تے چار دن اے نے تے رکھنیاں چاہی دیاں نے اے چھوٹے موٹے معاملات حل ہو جاندے نے مگر حد تو گزر نہ جاؤ کہ اللہ تو بھی دور ہو جاؤ تے یار تو بھی دور ہو جاؤ حضور دے غلام بیٹھے ہو تے حضور دے اہل بیت دے نال پیار کرن والے بیٹھے ہو عقیدہ اللہ نے سانو بڑا باکمال عطا فرمایا دعا فرماؤ اللہ تعالیٰ سانو اسے عقیدے تے موت نصیب فرمائے شیر تیرے کی ولا زئی صاحب جب کہا قبر نے سرکار نے یہ میرا ہے جب کہا قبر نے سرکار نے یہ میرا ہے
آیا ہی نہیں پھر لگی را نے مجھے ہاتھ لگایا ہی نہیں کیونکہ اللہ ماشاءاللہ تو انہوں مدینے لے جائے سوالنا ضرور کہنا ہے لیکن زہیر بھائی جدو پڑھن گے پھر کہنا ہے چلو سارے مہمان نے اسی بھی سنا گے ان شاء اللہ جنہیں دیر بیٹھ سکے آخری دو اشعار کہ خالی نہ موڑی ہر بندہ کوئی نہ کوئی دل میں تمنا لے کے بیٹھا ہے اللہ بھی جاندا ہے تے اللہ دا یار بھی جاندا ہے اگے چول مولوی کہندے نے حضور دیوار تو پیچھے نہیں جاندے میں کملے حضور تے فرشاں تے بیٹھ کے خبراں سب تو پار دیاں دے رہے نے اے دوستاں نے معراج نبی دے حوالے نال معراج پاک دی نسبت دے نال پاک محفل سجائی ہے اللہ تعالی عزت عطا فرمائے تے میں تینوں حضور مکے دی گلیاں دے اندر تے مدینے شریف تے نظر آندے نے تے جدوں معراج تے یار نے بلایا ہے جبریل بھی محترم ہاتھ بن کے کھڑے نے جبریل نور ہی نوری فرشتہ ہے وہ بھی کہندا سرکار اس تو کہ میں نہیں جا سکتا سبحان اللہ میں تے گل کرنا چاہ رہا ہوں کہ خالے نہ موڑی تے باتیں سائیاں جگ چھڑ کے سارا تیرے دست آیا ہر غلام کہہ لے خالے نہ موڑی شرن صاحب تھی بھی کہہ لو خالے نہ موڑی خالے نہ موڑی خالے نہ موڑی تے باتیں سائیاں جگ چھڑ کے سارا تیرے در کوئی ویسے تے کوئی دلا محبوب دی بارگاہ دے اندر شکلاں تے اکلاں تے پڑھیا لکھیا تے ان پڑھ نہیں ویکھیا جاندا ایتھے دل ویکھے جاندے ہاں تسی دل والا ویڑا سجا کے بیٹھے ہو ہاں تے جتنا احساس ہو کے سرکار دا ذکر سنو گے اتنا کرم ہونا ہے سبحان اللہ تیرے منگتیاں دا رتبہ کمالے تیرے منگتیاں دا رتبہ کمالے کوئی ویسے حضور دا غلام کہہ رہے سونا شایا تو ود کے شایا تو ود کے او تیری گدایا جگ چھڑ کے سارا تیرے درد آیا جگ چھڑ کے سارا تیرے درد آیا حضور منایا شرن سامنے بڑا عظیم پیغام دیتا ہے کہ نماز رہ گئی ساری اج دی رات دی عبادت ویسٹ ہو جانی ہے ہاں دعا کرو صبح اٹھ کے اللہ دی بار معافی منگن دا ٹائم آ گیا بھائی جان سارا تسی ویکھ رہے ہو کہ حالات ہوئے پئے نے ساڈا ملک بڑے امن دے وچ ہے سی اے کرونا وائرس دی سی موسی مرض دعا فرماؤ اللہ تعالی سب نوں نجات عطا فرمائے اور اے بھی دعا کرو کہ اللہ تعالی میں تے کہندا ہوں نا بھائی مامی کسی دا تعلق کسی بھی پارٹی دے نال ہے تے ساڈی پارٹی سارے دی کوئی پارٹی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ تے میں تے ہر سٹیج دی گل کرنا ساریاں پارٹیاں عارضی نے تے اے پارٹی مستقل ہے اس واسطے دعا کرو اللہ تعالی سنوں حضور نال حضور دی اہل بیت دے وفا دی توفیق عطا فرمائے تے آخری شعر تے بالکل میں آ گیا
خالی نمڑی کہلو کہلو خالی نمڑی باتیں سائیاں جگ چھڑ کے سارا تیرے نات آیا رب دا تو جانی رب دا حبیب رب دا تو جانی رب دا حبیب دکھیاں بیماراں دے دل دا طبیب رب دا تو جانی او رب دا حبیب رب دا تو جانی او رب دا حبیب دکھیاں بیماراں دے طبیب دیدار تیرا ہر حضور دا غلام تڑپ لے کے بیٹھا ہے ہاں حضور دا عاشق تے یو گل کردا ہے حضور دا عاشق دا جیندا وی حضور دے دیدار واسطے تے مردا وی حضور دے دیدار واسطے ہے دنیا تے دیدار نہیں ہوئے تے سائیں نے قبر دے وچ آ ہی جانا ہے آج لے ان کی پناہ آج مدد مانگو ان سے ہاں کل نہ ماننے کے قیامت میں اگر مان گیا آج منن دا ٹائم ہے قرآن فرما رہا ہے من کان فی حاضر حاضر آما فی دنیا وہو فی الاخرہ جن لوگ دنیا تے اندھے تے نبینے رہ گئے تے قبر حشر وچ وی انہاں نوں پہچان نہیں ہونی ہاں اسی اللہ تعالی نے سانوں اپنے یار دا امتی بنایا بولو نا یار سبحان اللہ رب دا تو جا دکھیاں بیماراں دے دل دا طبیب دیدار تیرا بولو بولو دیدار تیرا سونا دیدار تیرا دیدار تیرا ساڈیاں دوائیاں جگ چھڑ کے سارا تیرے دل تے آیا